توجہ روٹی واسطے بندہ حضور دے نعرے لان والے دے منہ تے چنڈ مار دے وے بندہ. حفیظ جلندری جی نے پاکستان دا ترانہ لکھیا نا, وہ کہندا میں نے حق چھوڑا تھا اندیشہ غربت سے فقیر. حفیظ میں نے حق چھوڑا تھا اندیشہ غربت سے حفیظ, سوچتا ہوں تو دل احساس سے ہل جاتا ہے. اس امر سے نہ تھی مجھے کچھ آگاہی, رزق تو اس دار میں کتوں کو بھی مل جاتا ہے. بندہ روٹی دی خاطر حضور نال بے وفائی کر جائے, حضور نال بے وفائی کر جائے, پھر روٹی دی خاطر بندہ کہے نہیں جی میری روٹی کنے دینی, روٹی انہیں دینی. آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا, خود وہ بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا ہو. تو آیا نہ درتے کیوں بد نصیبہ, کمال والی گل کیوں جی. حضرت ربیع بنت معوذ فرماتی ہیں میں چھوٹی جی بچی سی, میرے ابا جی نے تھوڑی جی کھجوراں دتیاں, کچیاں کھجوراں جانی اجے وہ پکیاں نہیں سن, تے نال طرح دتیاں بھائی جاؤ حضور نو پیش کرو. کہندیاں جدوں میں حضور نو پیش کیتا, سنو اسی جنہاں دا کام کرتے ہیں پیسے کون دیتا ہے ہمیں. حضرت ربیع بنت معوذ فرماندیاں میں جدوں رسول اللہ نے طرح دے نال کھجوراں دتیاں نا, تے نبی علیہ السلام نے ایک بک بھر کے مینوں سونے دا دتا, پھر دوسرا بک بھر کے زیورات دا دتا. صرف طرح تے کھجوراں پیش کیتیاں. تو آیا نہ درتے کیوں بد نصیبہ. اسی تے یارا ختم نبوت دے پہرے دار, اسی تے ناموس رسالت, سانو مالک کتنا کچھ دیندے ہونے. سارے پاکستان دی ایجنسیاں لبیک پیچھے لاؤ بھائی ان کو پیسے کون دیتا ہے. میں آگا تینوں پتہ ہی نہیں لگ سکتا قیامت تک ہمیں پیسے کون دیتا ہے. اتنا سونا دیتا حضور نے صرف اتنی کھجوراں تے طرح دین تے جنہ ختم نبوت دے پہرے دیتے 12,000 شل کھادے جیلاں جلیاں. تو سوچ سکتا کہ کتنا کرم فرماندے ہونے. کمینے ہو جے نہیں تواڈے کول تے پھر ساڈے کاٹے کیوں لگدے ہو, ادھروں منگو ذرہ عشق نبی از حق طلب. جے نہیں تے پھر پیسے دی خاطر دین نال غداری نہ کرو, اس دربار چ منگو. وہ اتنا دین دین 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 کہ بندہ سوچ بھی نہیں سکتا جناب. لیکن بندہ اندروں کمینہ ہوئے تو انہوں کی پتہ ہے دربار رسالت سے کیا کچھ ملتا ہے. اور تو آیا نہ درتے کیوں بد نصیبہ. جدوں حضور دا بندہ در چھوڑے تو پھر خود گڈیاں بھی چلانیاں پینیاں جڑے باہروں حکمران آون, پھر انہاں دی خوشامدہ بھی, پھر یہود و نصارہ دی خوشامدہ بھی, پیسے پھر نہیں پورے ہوندے, پھر پیٹرول بھی مہنگا کرنا پیندا ہے, پھر ٹماٹر بھی 400 روپے کلو بیچنا پیندا ہے, پھر بھی اتنے لعنت ہی برسدی. ایک ہی دربار ہے جتھے عزت ملدی, چھوڑ کے پھر کے گلی گلی تباہ اور ٹھوکریں سب کی کھائے کیوں. عقل جو دل کو دے خدا پھر تیری گلی سے جائے کیوں. نبی علیہ الصلوۃ والسلام خود دعاواں دیندے نے. اے جڑے جذبات ہیں نا, غزوہ خیبر دی طرف جاندے ہیں حضرت عامر بن عقبہ نو لوگاں نے کہا کہ یار کوئی نعت تے سناؤ. سنو ذرا انہاں نعت کی پڑھی. حضور اپنی سواری اتے جلوہ گر سن, حضور آرام فرما رہے سن. تساں بسترے بہ کے تے گرم بسترے بہ کے بھی دین دا کم نہ کر دے. شاہ جی میں اے حدیث پڑھ کے رو پیندا کہ رسول اللہ سواری اتے سو گئے اور حضور دین دی خاطر سفر فرما رہے. اسی آج بسترے بہ کے ہزاراں کھانے کھا کے حضور دو تے پیٹ تے پتھر بن کے بھی حضور تلوار لے کے کھڑے ہو جانے. تو ہزاراں کھانے کھا کے آج دین دے بارے بک بک کرنا بجائے اس دے کہ تو دین دا کم کرے.
تینو کس نے حق دیتا ہے تو دین دے بارے؟ حضور جیڑا لبیک دے بارے گل کرنا اس کمینے کو پوچھو تو 12,000 شیل کھانے نے کمینے تو گل کرنا لبیک دے بارے؟ تو جیلہ جلیاں تو پرچے جلین، تو دہشت گردی دے پرچے جلین، بغاوت دے پرچے جلین، تو 4,737 سال دی سزا سنی، بک بک کرنا، منہ بند کر، اپنا منہ ادھر لے جا، میرے نال وہ بندہ گل کرے جی اتنی قربانی دیتی ہوئے پہلے۔ میں تو حیران ہاں لبیک کرے جی معذرت خانہ رویہ اختیار کرنا، جیڑا کمینہ گل کرنا انہوں کا تو مسلمان نے تو کی کیتا ہے حضور دی عزت واسطے؟ بک بک کرنا تسی مڑ کے لبیک کرے او جی فلانا یہ کہہ رہے سی، او فلانے دی جرأت کیویں ہوئی تواڈے نال گل کرن دی؟ گل او کرے جن پیرا دتا ہوئے حضور دی عزت اتے۔ ہاں جی اج بھی ساڈے 87 بندے مینوں پیغام بھیجواندے ہیں، مولانا نو کہہ دینا جی 4,000 اور بھی سنا دین تے اساں حضور واسطے حاضر ہاں۔ ہاں جی اے کیڑی بات ہے؟ لبیک والے نے تو قیامت تک سرخ رو رہنا، ساڈیاں نسلاں بھی رہنا، ناز کرن گے جس ویلے بڑے بڑے لوگ لمے پے گئے، جی بڑے بڑیاں گدیاں لمیاں پی گئیاں، بڑے بڑے شیخ الحدیث تے شیخ التفسیر لمے پی گئے، اپنے آپ نو بڑے بڑے قائد کہنے والے لمے پی گئے۔ اسلام تے پھر غیرت والا دین ہے نا۔ جدو لوکاں سمجھا کہ ساڈے قد بت تے اسی چلن والے تے بڑے بڑے جناب قد آور تے ساڈے کو 10 لاکھ مرید تے 50 لاکھ مرید، جدو اندر وڑ گئے اسلام تے پھر غیرت والا او پیراں تے پیندا نہیں۔ بلال از حبس صہیب از روم، سلمان از فارس اور ابو لہب از مکہ چیبل جبیس، وہ پھر پیراں تے نہیں پیندا۔ یا رسول اللہ توجہ، اور پیراں تے پیندا نہیں اسلام۔ اسلام دی تے غیرت دا مظاہرہ ہے کہ ایک بندہ ویل چیئر تے بیٹھے ہوئے اسلام تو دے کولوں کم لے لیندا۔ ہن روندے ہن حسد دا شکار ہوندے جتھے بیندے لبیک دے خلاف گل کردے، میں کہو ٹائم ایک لمحے دا ہوندا، بندہ انج ہونا ہوندا یا انج ہونا ہوندا، کوئی گھنٹیاں دے فیصلے نہیں ہوندے، او ایک لمحے دا فیصلہ سی کہ ختم نبوت تے پیرا کنے دینا۔ آ جاندے اوتے بہ جاندے جی ویسی جناب خیمے چ بہ گئے سی، اوتے حاضریاں تے ایسا نہیں، مولوی خادم دا کوئی پتر دا ولیمہ تے آیا نہیں کہ اوتے حاضری لوا کے جا رہا ہے، اسی جی زمین تے ستے تسی بھی سو جاندے، اور ٹائم تے کیا گزر، ہن رون دا کوئی فائدہ نہیں، ہن تسی رونا ہے، تہاڈیاں نسلاں بھی رونا ہے۔ اس واسطے تساں کہ رسول اللہ نال بے وفائی کیتی، کھادا ساری زندگی حضور دے نام دا، عزتاں حضور دے نام دیاں، مرید حضور دے نام تے بنائے، جدوں اوکھا ویڑا آیا تے لمے پے گا۔ بالکل ساڈے ہاتھ ہیں جنوں بہت تکلیف ہے، اسی حاضر ہر ویلے۔ توجہ جی توجہ، کسی مسئلے تے تسی چوں نہیں کیتی، قلعے دے وچ سکھ دا مجسمہ لا کے قیمتی سکہ استعمال کیتا، مینوں منڈے نے دسیا وکھایا وہ فوٹو، بڑا قیمتی سکہ لایا انہاں رنجیت سنگھ دا مجسمہ بنایا، او دے نال تلوار لٹکائی اور او دے تھلے لکھیا ہے شیر پنجاب ہے۔ اے بھائی لعنت والی گل نہیں، لعنت تے انہاں تے نا جڑا ساری زندگی دادا صاحب دے کھادا تے دادا صاحب دے حق وچ نہیں بول رہے۔ یہ کانا رنجیت سنگھ شیر پنجاب ہے، پھر داتا علی حجویری کون؟ یہ تے پورے برے صغیر کوئی مسلمانوں دا شیر آیا ہی کوئی، او دے نال تلوار لٹکا دیتی۔ او قلعہ جڑا او مغلیہ دا قلعہ ہے، سامنے مسجد عالمگیری، نال جناب لیٹیا اقبال، اور چلو تسی داڑھی تے پگڑی نال تے تانوں ضد ہے، او اقبال نال تے کوئی نہیں، نہ اقبال دا مجسمہ قلعے چ لاؤ، اتھے لاؤ تے چلو تسی انہوں شیر پنجاب نہیں مندے تے نہ منو، یہ تے مندے ہو نا کہ مصور پاکستان ہے۔ اتنا حق تا دا بندا ہے کہ اقبال دا مجسمہ ہی اتھے لا دیو تے اقبال تے جناب ہاتھ جو قلم پکڑا دیو تے نال شاہین کھڑا کر دیو، جویں اقبال بھائی جی سوچ رہا پاکستان دا بقول تہاڈے ہن تے تسی او تصویر لانے بھی چھڑ دتی اقبال دی، بھائی اقبال تو سوچیا کنج سی پاکستان، تسی تے اقبال نال بھی دشمنی کما لئیے۔
اقبال دے اتھے لا دیو، قائد اعظم دا اتھے مجسمہ لا دیو، دے تھلے لکھ دیو بانی ہے پاکستان، کہ انہوں شیر ہند نہیں کہندے تے کم از کم بانی ہے پاکستان ہی لکھ دیو۔ او سکھ دا مجسمہ لان دا کے مطلب ہے؟ سانو بھی دسو۔ ظاہر بات ہے جڑے سکھ دا مجسمہ لاندے نا علامہ عطا محمد، انہاں تینوں ایتھے جلسہ کرنے دینا سی۔ جڑے سکھ دا مجسمہ لاندے تے کرتارپور تے 14 ارب روپے لاندے تے اتھے بیٹھا رہا او گرو نانک 18 سال کرتارپور، تے داتا صاحب نو بھاٹی چوک وچ بیٹھے 1000 سال ہو گیا۔ کیوں جی 18 سال سکھ بیٹھے تے 105 یا 4، میں ہن صحیح اخبار دا مینوں عدد یاد نہیں، 104 ہے یا 5 دا عدد ہے، 105 ایکڑ زمین مسلماناں دے پنڈ تسی اٹھا دیتے۔ گرو نانک جتھے جناب بیٹھا رہا 18 سال، اور جتھے داتا علی اجمیری 1000 سال ہویا، بابے دا حق ہی کوئی نہیں۔ تسی تے ٹوٹیاں ہوتے جناب بندہ داخل ہوندا جاندا تے جناب یہاں 5 روپے 10 روپے جوڑا 10 روپے، تسی جتیاں دے ذکر سنا دیو، داتا صاحب بندہ داخل ہوندا تے جناب سپیکر تے چل رہا ہوندا 10 روپے جتیاں 10 روپے جتیاں، ڈب کے نہیں مردے، ڈب کے نہیں مردے۔ سنی بھی سارے انہاں کدی چوں بھی نہیں کیتی۔ میں تو ادو بھی کیا سی، میں آخا میرے نال کھڑے ہو اتو بس اسی نہیں لگان دینی، تھلو کڈو بس۔ او نہیں جی ہم تو امن والے ہیں، میں کہا لو امن والے۔ اور سکھاں نو 100 تے جناب 5 ایکڑ زمین ملی، 14 ارب روپے لایا داتا صاحب دا اوقاف کھا کے پھٹ گئے سارے افسر تے وزیر، کتھے تک داتا صاحب دا مال جاندا۔ تے بابے دا اتنا بھی حق نہیں سی کہ زمین او زیر زمین تسی کٹ دے، او بس جڑی جتیاں پا کے تو ٹان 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 ٹان۔ اے جناب تسی سلطان الہند تے جناب شہنشاہ ہند دا احترام کیتا تسی، اے تہاڈا سارا قصور ہے، اے انہاں دا قصور نہیں۔ تسی جدوں کوئی اوکھا ویڑا آندا نہیں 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 ہم تو امن والے ہیں، لو نا امن دے سبق ہن لو۔ سکھاں دے جناب مجسمے بن گئے، داتا صاحب تے شہاب الدین غوری ہوری کدھر گئے، سلطان الہند کدھر گئے، اور قطب الدین ایبک کدھر گیا، اور ظہیر الدین بابر ہوری کدھر گئے؟ انہاں دے نام و نشان تسی مٹا دیتے۔ کدھر گئے التمش ہوری، کدھر گئے شیر شاہ سوری ہوری، کدھر گئے خواجہ نظام الدین اولیاء ہوری، کدھر گئے مجدد الفسانی دے تذکرے، تے کدھر گئے امام احمد رضا بریلوی، تے کدھر گئے پیر میر علی شاہ؟ تسی مڑ کے سانو گالا کر دیو جتھے بہ جاندے، اور لبیک والے ایسے ہیں اینج ہونا ہے تواڈے نال جو کچھ ہو رہا۔ شاہی مسجد تے شاہ جی وزیر خان مسجد فلماں تے ڈرامے بن رہے ہیں، اتھی کڑیاں اپنا لباس بدلدیاں نہ اداکارہ۔ تسی اللہ دے گھر نہ انج پہ گئے ہو تے مڑ کے تسی 12:30 گلاں کر رہے ہو، لبیک والے کی کرنا ہے؟ اے شکر کرو اے نعت خان تے ویسے ہی فارغ ہیں نا، اے انہاں دی تے جدوں عزت اچھالن دی واری آئی، اے نعت خانہ دے بارے وہ فلم چل جاندی نا، قیامت تک نعت خانہ منہ نہیں سی چکنا۔ نعت خانہ دے بارے جو کچھ انہاں بکواس کیتا سی زندگی تماشے وچ، مڑ کے لبیک ہی کھڑا ہویا۔ جیڑا بھی نعت خان پاوے نا بڑے سج دج کے تے کپڑے جناب اداکاراں نے پائے ہون، اس نعت خان کو ایک باری ضرور پوچھنا ہے، اوے حضرت جی فیض آباد کتھے سی؟ اتھے تے اسی تہاڈی نعت نہیں سنی۔ فیض آباد کتھے سی جناب؟ اتھے 21 دن اسی بیٹھے رہے ہاں، 1-2 دن ہوندے تو تسی کہہ سکتے ہو میں بیرون ملک سی، میرے نعت خانی دے پروگرام بک سن، اور قبلہ 21 دن اسی اتھے بیٹھے رہے ہاں، اسی تے تہاڈی اتھے نعت نہیں سنی۔ 2-2 لاکھ روپے لے کے حضور دی امت کول نعتاں پڑھ دیو تے تہاڈے خلاف جناب فلماں بنن تے مڑ کے پیرا بھی لبیک والے دین، اسلام دے خلاف، مسیحاں دے خلاف، علماء دے خلاف، قرآن دے خلاف فلماں تسی اللہ رسول ہی رہ گئے تہاڈے واسطے۔ قل باللہ و آیاتی و رسولی کنتم تستہزئون، کیا اللہ رسول اور قرآن کی آیات ہی رہ گئی تمہارے لیے مذاق کرنے کے لیے؟ اپنی فلماں بناؤ، 72 سال تسی کیڑے ڈرامے کیتے قوم نال؟ تسی اپنی فلماں بناؤ، تساں کی کچھ اسلام نال کیتا؟ تسی دسو اپنا زرداری کے کیتا، زرداری دی زنانی کے کیتا؟ پیچھے جناب ضیاء الحق کیڑے ڈرامے کردا رہا، شرعی عدالت بنا کے انہوں انگریز دے تابع کر، اے اس تو بڑا شریعت نہ کیڑا مذاق ہے؟ شرعی عدالت فیصلہ کرے سود دے خلاف تے سپریم کورٹ اودا سٹے دے دے، سپریم کورٹ جڑا فیصلہ کرے شرعی عدالت نہیں لیا جا سکتا، تسی اے شریعت عدالت بنے؟ کئی اتنے جناب مولوی جسٹس بن کے بیٹھے رہے، اور اے کیڑی شریعت عدالت سی؟ یہ تو بڑا شریعت نہ کیڑا مذاق سی کہ تسی رسول اللہ دے دین نو انگریزاں دے قانون دے تابع کر چھوڑو۔ گل انجے ساڈے نال کھڑے ہوو تے دلوں کھڑے ہوو، خالی تے جلسہ سن کے انج نہیں ہونا، جا کے لبیک دا کام کرو۔
لڑنا کسے نال نہیں. انہیں کہا تینوں اپنی بے شرمی مبارک, تینوں حضور دی ختم نبوت دے غداراں دی یاری مبارک, تینوں ناموس رسالت دے غداراں دی دوستی مبارک, سانو محمد عربی دی غلامی مبارک. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک لبیک. نماز بالکل تسلی نال بیٹھو. اسی بھی نماز پڑھنے ہونے ہیں, مطلب ایک مت سمجھے اسی بے نمازیاں. نماز پڑھنے ضرور ہیں, مان کوئی نہیں. صحابی نے پوچھا نا حضور قیامت کدو آنی, حضور نے فرمایا ما عددت لہا, فرمایا تیاری کی تھی؟ عرض کی تھی ما عددت لہا کبیر صلاۃ ولا صوم الا انی احب اللہ ورسولہ. کیوں جی ساڑھے دے مت کوئی سمجھے جناب سان کو گھڑی وکھائے. نماز پڑھنے ہونے اسی تانوں بالکل مکروہ وقت تو پہلے میں ٹائم چھڑ دیاں گا, لیکن گل توجہ نال سنو, گل توجہ نال این سنو بھائی جاندیاں لبیک دا کام کرنا ہے. ہن بلدیاتی الیکشن آ رہا تے جناب دھوں کٹ دینا ہے. ہاں ہاں ووٹ حضور کے دین کے لیے ہے, ووٹ حضور کی ختم نبوت کی حفاظت کے لیے ہے, ووٹ ناموس رسالت کی پہرے داری کے لیے ہے. این کان بند کر دینے. جیڑا بھی گل کرے انہیں کہا یار میں تیرے نہ بولیا, میں کدی تیرے گل کی تھی, جا تو اپنا انہوں نال گل کر, میں نو تے ادھر رہن دینا. مر ہی جاؤں جو اس در سے جاؤں دو قدم, مر ہی جاؤں جو اس در سے جاؤں دو قدم, کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. اے گل بھی تواڈے کول نہیں ہوندی, ہر بندہ تواڈے تے اعتراض کرنا. ساڈے پالے کہندے اٹک یار چھج تا بولے شاہ جی, کہندے چھج تا بولے بھلا پرون کیوں بولے, اور چھج تا بولے جے دانے اٹھاندے جنوں سوراخ نہیں ہوندے, کہندے نے او چھج تا بولے بھلا پرون کیوں بولے جنوں ابو 500 سوراخ ہوئے کھڑے. او کوئی ساڈے نال او بندہ گل کرے جنے کوئی کام کیتا, ہاں اسی اودے کو پھر چپ کر رہاں گے, ساتھ دیاں گے ہاں جی ہاں جناب آپ نے تے کمال کیتی. گل تسی ٹکے دے بھی کد نہیں کیتی اسلام دے بارے. جدو اسلام دی گل آوے ہن جناب سر عام سزا دی گل آئی, ہن انہاں نوں اسلام یاد ہے. اور وزیر قانون کہتا ہے یہ اسلام جو ہے, یہ سزائیں جو ہے, یہ جو ہے نا سر عام سزا دینا یہ غیر شرعی ہے. میں کہا ہن شریعت یاد آئی؟ نا رسول اللہ نے 770 بندے سامنے کھڑ کے بنو قریظہ دے قتل کروائے سن. سامنے کھڑ بعض جرائم ایسے ہوندے ان کو سامنے کر انہاں دی سزا دتی جاندی ہے اسلام وچ. نہیں تے سانو ایک بار ٹی وی تے بٹھاؤ تانوں دسیے کہ سامنے کدوں سزاواں دینیاں. کمینے ہو جدوں اپنی واری آندی تے تانوں شریعت تسی تک اسلام دا کدی بھول کے بھی نام نہیں لیا, اور جدوں اپنے تے گل آندی تے پھر کہندے جی یہ غیر شرعی سزا ہے. کیوں جی علماء بیٹھے ہو, مولانا قبیلہ اورینا والے نوں حضور نے اٹھ کے دسو کی بنیا, قبیلہ اورینا والے نوں حضور نے سامنے نہیں اپنے سزا دوائی. حضور نے فرمایا انہاں دے پیر ہاتھ کٹ دیو. پھر حضور نے فرمایا انہاں دی اکھاں وچ لو پھیرو تت گرم کر کے, کیونکہ انہاں صحابہ نال انجے کیتا سی. ہاں جی جڑے صحابہ اٹھ چراندے سن نا انہاں نوں قتل کر کے انہاں دے اکھاں وچ لوہے پھیر کے تے انہاں نوں جناب مسلا کر کے تے دھوپ تے سٹ گئے سن. جدو رسول اللہ نو پتہ چلیا میرے غلامان آئے, حضور نے فرمایا انہاں نوں پکڑ کے لیاؤ قبیلہ اورینا والے نوں. جدو آئے تے حضور نے فرمایا جو کچھ انہاں کیتا انہاں نال انجے کرو. لیکن مولویاں گلاں سنائیاں ہوندیاں تے تاں نا